میری پنجابی بھی سن لیجئے، ان لوگوں کا فیض ہے بزرگوں کا، دیکھیے کہ ساری عمر جدائی کٹی، ساری عمر جدائی کٹی، دکھاں وچ دل سڑیا، جاگ لگنے دا ویلا آیا، تے آساں دا دودھ کڑیا، جاگ لگنے دا ویلا آیا، عبدالرازق سن ذرا، جاگ لگنے دا ویلا آیا، تے آساں دا دودھ کڑیا، لکھ لکھ اج نصیر مبارک، لکھ لکھ اج نصیر مبارک، رانجا ویڑے بڑیا، چوتھا مصرع دیکھو، میں مسکین دی قسمت جاگی، او ویکھو چن چڑھیا، میں مسکین دی قسمت جاگی، میں مسکین دی، اوئے اے مصرع میں نہیں نے، اس دے پچھے ایوب انصاری دی روح بول رہی ہے، میں مسکین دی قسمت جاگی، او ویکھو چن چڑھیا،